دار نصیبان ہر کوٹھی دیکھ کے کلی ٹامینا کوٹھی دیکھ کے کلی ٹامینا اے اپنا آپ گوامینا ایک کھیتاں وچ دل لاوینا نہ کھاوی مال غریباں دے سکھ مل دے نال نصیباں دے پہلا دل ایک قلب سلیم کے آ جاتا ہے ایک قلب سلیم والا بندہ قیامت والے دن اللہ کی بارگاہ میں اندر آئے گا تے جنت دا حقدار بن جائے گا دوسرا دل اللہ کا قرآن نے اس دل کا بھی ذکر فرمایا من خشی الرحمن بالغیب من خشی الرحمن بالغیب من خشی الرحمن بالغیب وجاء رب کو ڈر گیا میرا غیب کی مانا جڑا میرا غیب رحمان کو ڈر گیا یعنی جتنے بھی ہوندے گناہ نہیں کردا اینو پتہ ہے میرا رب ویندا پے شراب پی لگیا اینو رب دا ڈر آ جاندا ہے کہتا میرے بھرا نہیں ویندے رشتے دار نہیں ویندے امی ابو نہیں ویندے سجن یار نہیں ویندے لیکن کائنات دا رب تے ویندا پیا ہے زنا کر لگ دے اے دل دے اندر رب دا ڈر آ جاندا ہے اور کوئی گناہ کر لگ کنڈی لگی ہے کلا کلا کمرے دے اندر لائٹ بند ہاتھ دے اندر ٹچ موبائل بڑیاں بڑیاں تے ہوتا ویڈیو موجود نے نیٹ تے لیکن انہاں ویڈیو نہیں ویندا کیوں دے دل دے اندر رب دا ڈر من خشی الرحمن بالغیب من خشی الرحمن بالغیب کیڑا کیڑا غیب رب کو ڈر جاندے اللہ فرماتے ہیں واجا قلب منیب ایک قیامت والے دن قلب منیب لے کے آئے گا یہ بھی بڑا سونا دل ہے یہ بھی بڑا پیارا دل ہے منیب دا مانا بار بار رب وال رجوع کرنے والا جدوں بھی گناہ کر لگ دے رب دا ڈر دل دے اندر آ جاندے گناہ والے قدم اٹھدے نے تے فوراً روک لیندے کیونکہ کہتا کہ کوئی نہیں ویندا عرشاں والا رب تے ویندا پے اس جمن دے اندر ایک واقعہ سنانا چاہاں گا میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ غلام حضرت آقا رحمہ اللہ تعالیٰ بیان کر دے ایک دن سیدنا حضرت عبداللہ بن عمر نے مدینے کے شہرات کے نکلے لے چلدیاں ایک جگہ پہ پہنچے نا دیکھیا بکریاں دا چروایا بکریاں چراندا پھر دے حضرت عبداللہ بن عمر نے دسترخوان لگا دیتا ہے بکریاں دے چروائے کہنے یار ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے بکریاں دا چروایا کہنے لگیا میں کھانا نہیں کھانا حضرت عبداللہ فرماتے ہیں کیوں نہیں کھانا کہنے لگیا میں روزہ رکھے ہوئے اللہ کا واسطہ جلا پاتی ہو قصور سے رہنے والی ہو ذرا محبت کر سننا اپنے دل کی کفیت کے غور کرنا اپنے دل کی کفیت نوٹ کر دیا جڑا حضرت عبداللہ بن عمر کہنے یار ایڈی گرمی کے اندر رمضان دا مہینہ کوئی نہیں تے روزے رکھی پھر رہے کہتا میں نفلی روزہ رکھے ہوئے فرماتے ہیں ایڈی گرمی کے اندر روزہ رکھے فرماتے ہیں دنیا کی گرمی کے اندر روزہ رکھ کے آخرت دی آگ نوں ٹھنڈیا کرتا پھرنا دنیا کی گرمی کی شدت اندر روزہ رکھ کے آخرت دی آگ نوں ٹھنڈیا کرتا پھرنا حضرت عبداللہ بن عمر دی گل بڑی پیاری لگی فرمان لگے ذرا چیک تے کرانا امتحان امام دا کتاب کو پتہ ہے فرماتے ہیں یار جڑیاں بکریاں چراندا پھر رہے انہاں بکریاں وچ ایک بکری سانو قیمت نہ دے دے اسی تینوں تے پیسے نہیں دیواں گے اس بکری نوں ذبح کر کے گوشت بنا کے تینوں گوشت بھی دواں گے تے بکریاں دا چروایا کہندا رجی انہاں بکریاں دا مالک میں نہیں انہاں بکریاں دا مالک مدینے دا فلاں سردار ہے حضرت عبداللہ فرماتے ہیں یار تیرا مالک ویندا پے تے بکریاں دے چروائے دی چیخ نکل گئی تے رو کر کے کہندا وقال رائی ای
اللہ فقال الرائی این اللہ عبداللہ جی جے میرا مالک نہیں ویندا پیا تے کائنات دا مالک تے ویندا پیا ہے یہ کوئی لوگ نے جنہاں دے بارے قرآن کہندا من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب قلب منیب دے مالک لوگ بھی کامیاب قلب سلیم دے مالک بھی لوگ کامیاب اپنی تیسری قسم بیان کران دے لئی ایتا ذکر دی اللہ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا علم یا الذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ کا ایمان والے واسطے وقت نہیں آیا کہ اللہ کا ذکر سن کے نہ دل کا بجاڑ نہ دل ڈر جاڑ اللہ اے دل بھی بڑا پیار ہے جڑا قرآن سن کے ڈر جائے جڑا اللہ کا ذکر سن کے ڈر جائے اللہ اکبر بڑا قرآن سن کے دل کے اندر رب کا ڈر پیدا ہو جائے اس زمین کے اندر ایک چھوٹا سا واقعہ سنانا چاہوں گا قاضی قزیر بن یاد رحمہ اللہ خدا ایک وقت سی بڑے بڑے ڈاکو سن ایتے علاقے دے رات کو گزریا نہیں سی کردا ایتھوں گزراندا تے لٹے جان گے اللہ اکبر مال کھوا بیٹھن گے سارا کچھ تباہ کر بیٹھا ایڈی دہشت دے علاقے دے اندر ایک دن چوری دی کرن دے نال ایک گھر کی دیوار پھلانگی ہے ایک گھر کے اندر بیٹھا رات دے وقت ایک قرآن دا قاری قرآن پڑھتا پیا بار بار پڑھتا پیا لم یعلم للذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ حسین بن یاد دے اٹھ دے قدم اور نہیں رک جاندے قرآن دے قاری نے دوبارہ ایک آیت پڑھی ہے اے اوتے کھڑے ہو گئے تیسری مرتبہ جدو قرآن پڑھوانے نے قرآن پڑھیا نا علم یعلم الذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ قاضی قزیر چیخ اٹھے رو کر کے کہتے ہیں ربی قدار ربی قدار ربی قدار آخری اللہ تیرے کو معافی منگن دا ٹائم آ گیا اللہ تیرے نال صلح کرن دا ٹائم آ گیا اللہ تیرے کو توبہ کرن دا ٹائم آ گیا یار تو کدوں اللہ تے در دے آئے گا تو کدوں شراباں چھٹے گا تو کدوں زنا چھٹے گا تو کدوں جگے چھٹے گا تو کدوں سودی کاروبار تے رشوت تو توبہ کرے گا حسین تیرے یاد رو پہ اللہ کو معافیاں مانگیاں نے پھر ساری زندگی بیت اللہ کے گرد طواف کردیاں تے عبادت کردیاں گزار دیتی ہے اللہ نے ایڈا قبول کیتا ہے ایڈا بڑا پیارا بنایا ہے قاضی حسین بن یاد رحمہ اللہ تعالی اللہ نے نوازے امام شافعی رحمۃ اللہ حضرت سفیان بن عیینہ رحمۃ اللہ امام عبداللہ بن مبارک رحمہ اللہ تعالی جیسے عظیم لوگوں نے قاضی حسین کو فیض حاصل کیتا ہے اللہ اکبر رب دے پیارے بن گئے دل ایسا بدلی ہے میں اکثر کہتا ہوں دل بدلے تے دنیا بدل دیے دل بدلے تے بندے دیاں راتاں بدل دیاں نے دل بدلے تے بندے دے دن بدل دے دل بدلے تے بندے دیاں صبح بدل دیاں نے دل بدلے تے بندے دیاں شاماں بدل دیاں دل بدلے تے بندے دے چلن دے انداز بدل دے دل بدلے تے بندے دے بیٹھن دے انداز بدل دے دل بدلے تے بندے دے معاملات بدل دے دل بدلے تے بندے دے رستے دی منزل تے تعین بدل دے دل بدلے تے اللہ دی قسم دنیا بدل جاتی ہے اللہ اکبر لیکن ساڈے دل نے سخت ہو چکے ہیں اللہ فرماتے ہیں ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارہ او اشد قسوہ فرمایا یہ دل سخت ہو چکے ہیں لوگاں دے یہ دل بن چکے ہیں لوگاں دے انہاں دے دل پتھر ہو گئے بابا جی نعرے والی تقریر نہیں میں ذرا قرآن سنا لیں نہیں سنا لیں نعرہ تکبیر امن حسین صاحب
احمد حسن ساجد صاحب نعرہ تکبیر۔ اللہ تعالیٰ بزرگان کو سلامت رکھے۔ توجہ کرنا، توجہ ہے ماشاءاللہ، توجہ ہے، توجہ ہے، ہاتھ اللہ وجلہ دی توجہ ہے ماشاءاللہ، اللہ سلامت رکھے۔ رحمت کا الہ جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اور انہاں لوگاں دے دلاں دا ذکر کیتا جنہاں دے دل پتھر ہو گئے، پتھر ہو گئے، بلکہ پتھراں نالوں وی شکل اللہ فرماتے ہیں پتھر تے ایسے نے اللہ دا ذکر سن کے کئی تے پھٹ جاندے نے، کئیاں دلوں پانی نکل آندا ہے، لیکن مسلمان تے مومناں دے دل کئیاں دے تے سخت ہو گئے، نہ قرآن اثر کرتا ہے نہ حدیث اثر کرتی نہ نبی پاک دا فرمان اثر کرتے کہتے ہیں کو قاضی فضیل میرا یاد رکھی اللہ دے دل تے قرآن نے اثر کیتا ہے اور دل دی دنیا بدلی، رب دے پیارے بن گئے، ایڈے رب دے پیارے بنے نے، ایک دن بیٹھیاں بیٹھیاں رب نال گلاں کر لگ گئے، اللہ اللہ رب نال پیار دیاں باتاں کر لگ گئے، جڑے اللہ والے ہوندے نے بے قرار ہوندے نے، کدی نماز پڑھتے نے کدی قرآن پڑھتے نے، اللہ والے شوق سے بعد ڈرامے بعد اللہ والے ڈرامے بعد نہیں ہو سکتے، اللہ دے ولی شوبتا بات نہیں ہو سکتے، اللہ دے ولی اکھاں وچوں چین نہیں کٹ دے، اللہ دے نبی گلیاں وچوں پلے، اللہ دے ولی گلیاں وچوں پلے بلیٹ بھی کر دے، بلکہ اللہ والے نمازاں پڑھتے نے قرآن پڑھتے نے، اور نبی پاک علیہ السلام نے فرمایا آپ فرماتے ہیں کئی اللہ دے بندے اللہ دے ولی ایسے نے قسم چوکے بھی اللہ دے سامنے گل کر دین تے اللہ انہاں دی قسماں بھی پوریاں کر دیندے، ایڈے رب دے پیارے تے مقرب بن جاندے نے۔ اج قاضی فضیل بیٹھیاں بیٹھیاں رب نال پیار دیاں گلاں کر لگے تے پتہ کی کہندے اللہ جی میریاں دو دعاواں نے، انہاں وچ ایک دعا میرے موضوع نال تعلق رکھن والی کہندے اللہ جی میرا دل کردا ہے میری دعا ہے میرا بیٹا میرے نالوں زیادہ نیک بڑھتا ہے، اللہ نیکی دے معاملے کے اندر میرا پتر میرے تو اگے لگ جائے۔ کائنات دے لوگوں ایک فضیل میں نجات نے ایک وقت سی دنیا کی دولت واسطے دنیا کے بعد واسطے چوریاں کریا کرتے سن، ڈکیتیاں کریا کرتے سن، اج دل بدلیا ہے تے پتر واسطے بھی اللہ کو منگی ہے تے نیکی منگی ہے۔ اللہ اکبر اللہ یہ تو پتہ چلتا ہے اللہ والیاں دی نظر دے اندر دنیا دی کوئی اہمیت نہیں، کوٹھیاں تکلیاں تے جائیداداں دی کوئی اہمیت نہیں۔ میں تے اکثر کہدا ہوں ویسے بھی ماں باپ چاہتے نے ساڈی اولاد ساڈے لگے لگ جائے، ساڈے پتر ساڈے لگے لگ جان۔ چھوٹا جہا بچہ ہوندا ہے تے باپ اپنے بچے نوں کندھیاں تے اٹھا لیندے تے پتر دا سر باپ دے سر نال اونچا ہو جاندے، بیٹے دیاں نظراں باپ دیاں نظراں اونچیاں ہو جاندیاں نے، باپ اپنے بیٹے نوں کندھیاں تے اٹھا کے دسنا چاہندا ہے پتر جو میں نہیں ویکھ سکیا او تو ویکھ ویکھ لوے، جتھے میں نہیں پہنچ سکیا اوتھے تو پہنچ جائے۔ ایک وجہ الہ آباد کے بازار کے اندر چلا جاؤ اور تینوں جتیاں نوں ٹانکے لگاتا نظر آئے گا، وہ جتیاں پالش کرتا نظر آئے گا، وہ ریڑھی تے سبزی ویچتا نظر آئے گا، وہ فروٹ ویچتا نظر آئے گا، وہ بینک دے کے نوکر تے ملازم بن کے کھڑا نظر آتے جاندے لوگاں دیاں گلاں سن دے دل وچ کہندے اے کتا کروا لیا جنیاں گلاں کرنیاں نہیں کر لے، میں آپ تے گلاں برداشت کر سکنا وا پر اپنی اولاد نوں گلاں سن نہیں سکدا، اپنی اولاد دے بارے وہ جملہ نہیں سن سکدا۔ آپ نوکر بن جاندے تے پتر نوں افسر بنا دیندے۔ جڑے تھر بچیاں نے بخاری پاک مکمل کیتی ہے میں مبارک بات پیش کراں گا، اللہ دی قسم انہاں دے والدین دا یہ نال وڈا اپنے بچیاں نال پیار نہیں ہو سکدا۔ اللہ اپنے بچیاں نوں بخاری دا علم پڑھا دیندے، حدیث دا علم پڑھا دیندے، قرآن پاک دا حافظ تے قاری بنا دیندے، یہ نال وڈی سعادت نہیں ہو سکدی۔ یہ کوئی ضروری گل نہیں کہ کرو بندہ سکھدا ہوئے تے پھر ہی بندہ کامیاب ہوندا ہے۔ کیا گھراں دے اندر دو ٹنگ دا کھانا بھی نہیں ہوندا، باپ مزدوریاں کردا رہندا ہے تے پتر نوں مدرسے بھیج دیندا ہے۔ اوے بچیا تو پڑھدا رہے
پڑھتا رہے تیری خاطر میں کچھ بھی کرنے واسطے تیار ہوں آج میں اینو جوانا دے نام دو جملے کرنا چاہتا اور تینوں رب دیا جنیاں عطاوانی اور تینوں آج میرے گھبے مولانا محب الدین کنگڑ کوئی حفیظ اللہ تشریف فرما دے میرے سجے مولانا عثمان فیصل صاحب تشریف فرما دے بڑی محبت دی گل اور تینوں رب دیا جنیاں عطاوانی تیرے پیچھے پیو دیا دعاوانے اور تینوں رب دیا جنیاں آج تو ڈاکٹر وکیل جج پروفیسر دنیا کا کامیاب تاجر وہ دے پیچھے ذرا نظر توڑا اور تینوں رب دیا جنیاں عطاوانی تیرے پیچھے پیو دیا دعاوانے اور تینوں رب دیا جنیاں عطاوانی تیرے پیچھے ماندیاں دعاوانے تاری تاری تو رڑ جانا سی تیرے جرمائے کے آڑا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا القاری یزدانی حضرت مولانا حافظ عبدالرؤف یزدانی صاحب تشریف لے زیارت فرماؤ توجہ میرے کرو توجہ ہے ماشاءاللہ ادھر میرے توجہ کرو زیارت کر لو توجہ میرے کر لو اللہ اکبر اور تینوں رب دیا جنیاں عطاوانی اور تینوں رب دیا جنیاں عطاوانی تیرے پیچھے دو دیا دعاوان تاری تاری تو رڑ جانا سی تیرے جرمائے کے آڑا سی تاری تاری تو رڑ جانا سی تیرے جرمائے کے آڑا سی اور تیرے سر تو جو ٹلیا بلاوانی تیرے پیچھے ماندیاں دعاوان اج بڑھ گیا یار خطیب میاں چاچی صدر شیخ الحدیث میاں اج بڑھ گیا یار خطیب میاں چاچی صدر شیخ الحدیث میاں اے شاگرداں جو کیتیاں شانے تیرے پیچھے پیو دیا دعاوان لوکی بڑھ گئے تیرے ہیں بڑھ لوکی بڑھ گئے تیرے ہیں بڑھ گل ہر بھلانے پین بڑھ لوکی بڑھ گئے تیرے ہیں بڑھ گل ہر بھلانے پین بڑھ اور لوکی طاقت جو تیریاں روانی پیچھے تیرے پیو دیا دعاوان اور تینوں رب دیا جنیاں عطاوانی تیرے پیچھے ماندیاں دعاوان تینوں ملیاں کوٹھیاں گڈیاں نالے ملیاں شاناں وڈیاں نے تیریاں کیتیاں بلند ہواواں نے پیچھے تیرے پیو دیا دعاواں نے رب رکھم خدا کما رکھا یادا صغیرہ یا اللہ میرے سمیت جنہ دے ماں باپ فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت باغ
بڑھاؤ، جنہ تے زندہ نے اللہ زندگیاں دراز فرماؤ۔ قاضی فضیل کہنے اللہ جی میرا دل کر دے میرا بیٹا نیکی دے معاملے کے اندر میرے تو اگے لنگ دے۔ ایک باپ تے کو اللہ دے ولی رات دعا کیتی ہے، صبح تہجد ٹائم اٹھے نے، انہاں دی اٹھن تو پہلا اللہ کی قسم انہاں دا بیٹا مصلی تے کھڑا ہو کے نماز تہجد پڑھتا پیا ہے۔ اودی بجائے دل بدلے رستے دی منزل کے تعین بدل جاندے نے۔ اللہ کے دل کدوں بدلتے ہیں جدوں بندہ قرآن سن کے ڈر جاندے۔ علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ باتاں بڑیاں کرن والیاں سن، رضانی صاحب اگر میں گل مکا کے لگا آخری بات تین قسم سے دلاں دا ذکر کیتا، قلب سلیم رب نو پسند ہے، قلب منیب رب نو پسند ہے، رب دا ذکر سن کے ڈر جان والا دل رب نو پسند ہے۔ تے ایسا پاک نصیب دل جڑا رب نو پسند کوئی نہیں۔ او دا ذکر اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر فرمایا وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا اولئک هم الغافلون۔ فرمایا جن لوگ جن انسان جہنم میں جان گئے انہاں دے ایسے بھی لوگ نے جنہاں بڑے دل تیرے نے پر سمجھتے نہیں، اکھاں تیرے پر ویندے نہیں، کان تیرے پر سندے نہیں۔ یہ ایسے لوگ نے فرمایا جانوراں کی طرح میں بلکہ جانوراں نالوں بھی بھڑے نے۔ انہاں دے دل تے قرآن اثر نہیں کردا، انہاں دی اکھاں تے قرآن اثر نہیں کردا، انہاں دی اکھاں دے سامنے پرندے واقعات ہوندے نے، انہاں دی اکھاں جو رب وکھانا چاہندے نہیں ویندیاں، انہاں دے دل جو رب سمجھانا چاہندے نہیں سمجھ۔ اے کوئی دل جنہاں دے بارے اللہ فرماتے ہیں ذات تتلا علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ آخری 5 منٹ دی گفتگو جے میرے پیغمبر دے قلب دے اندر ٹکن والا قرآن کہندے جدوں انہاں دے سامنے قرآن پاک دیاں تاں پڑھیاں جاندیاں نے تے پتہ کی کہندے نے اساطیر الاولین، یہ تے کہانیاں پڑھیاں جا رہیاں نے پہلے لوگاں دیاں، یہ تے افسانے پڑھے جا رہے نے پہلے لوگاں دے۔ فرمایا کلا کلا کلا، ہرگز نہیں ہرگز نہیں۔ اللہ جی پھر قرآن اثر کیوں نہیں کردا؟ جمعہ پڑھنی آتے نے تے پھر بھی شراباں پیتے نے، تقریراں بھی سنتے نے تے زنا بھی کرتے نے، تقریراں بھی سنتے نے تے مجرے بھی ویندے نے، اللہ جلسے بھی اٹینڈ کرتے نے تے ٹکٹ آف بھی ویندے نے، اللہ گناہ بھی کیتی جاندے نے تے تقریراں تے سنی جاندے نے، قرآن بھی پڑھی تے سنی جاندے۔ انہاں دے دل تے قرآن اثر کیوں نہیں کردا؟ فرمایا کل ران علی قلوبہم، انہاں دے دلاں نوں سنگ لگ چکے ہیں۔ نبی پاک نے فرمایا جدوں کوئی بندہ گناہ کردا ہے اودے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے، اگر بندہ اس گناہ دی معافی منگ لیندا ہے تے اللہ تعالی او دل تو سیاہ نقطہ صاف کر دیندا ہے۔ تے اگر بندہ گناہ در گناہ در گناہ در گناہ کردا جاندا ہے، آپ فرماتے ہیں اودہ دل کالا سیاہ ہو جاندا ہے، اودے دل تے سیاہی چھا جاتی ہے، پھر قرآن اثر نہیں کردا، پھر حدیثاں اثر نہیں کردیاں۔ فرمایا نبی پاک فرماتے ہیں اے کوئی دل ہے جنہیں بارے اللہ نے قرآن پاک کے اندر فرمایا کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون۔ ایسے دل دے مالک جنہاں دے بارے اللہ فرماتے ہیں خاتم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ۔ ایسے دل دے بارے اللہ فرماتے ہیں افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها۔ آئیے میرے بھائی اپنے دل کو صاف کیجئے، اپنے دل کو پاک کیجئے، اپنے دل کو گناہوں کی گندگی تو بچائیے، اپنے دل کو برائی کی گندگی تو بچائیے۔ پتہ نہیں کیڑے ویلے زندگی دی
شام ہو جانی ہے پتہ نہیں کہڑے ویلے زندگی دیا شام مک جانیاں نے بھلی نہ تو مٹی دیا ٹھیریاں ڈاٹیاں نے راتاں او کھنیریاں بھلی نہ تو مٹی دیا ٹھیریاں ڈاٹیاں نے راتاں او کھنیریاں بھلی نہ تو اس کاڑی رات قبر نو اڑی کانت رہتیاں نے تیریاں ڈاٹیاں نے راتاں او کنیریاں اور یاد کر علاج تو منجی اتے جاوے گا پھر کدو موڑی کے وطن آگواوے گا سنجیاں کویلیاں نے تیریاں ڈاٹیاں نے راتاں او کھنیریاں بھلیاں تو مٹی دیا ٹھیریاں ڈاٹیاں نے راتاں او کھنیریاں اور جان تو پیارے تیرا دکھ کیویں سہر کے اور سن کے اعلان کئی اوتھے ڈگ پین کے جان تو پیارے تیرا دکھ کیویں سہر کے سن کے اعلان کئی اوتھے ڈگ پین کے نظراں تجھی تو پھیریاں ڈاٹیاں نے راتاں او کنیریاں میں صحابہ دے سامنے اپنی گفتگو دے دوران چار قسم دے دلاں دا ذکر کیتا ہے تین دل ایسے جڑے اللہ کو پسند نے ایک دل ایسا جڑا اللہ کو بالکل بھی پسند نہیں اور اپنے گریبان دے اندر میں بھی چاہتا تسی بھی دیکھو اسی کیڑے دل لے کے بیٹھے ہوں اگر پہلے دلاں وچوں کوئی ایک بھی دل ہے پھر مبارک ہوئے تے اگر انہاں تیناں دلاں وچوں ایک دل بھی ساڈے وچ کوئی نہیں تے پھر ساڈی بد نصیبی ہے پھر اذا تطلع علیہم آیاتنا قال اساطیر الاولین کلا بل ران علی قلوبہم ما كانوا یکسبون اللہ نے سنیا سنایا عمل کرنے کی توفیق عطا فرمائے آخر دعوانا اللہ